مزید ویڈیوز کے لیے ہمارے چینل راکھا ٹی وی I D کو سبسکرائب کریں اور بیل آئیکن کا بٹن لازمی دبائیں۔ السلام علیکم میرے بھرا، میرے سجن تے میرے بیلی۔ او نعیم راکھا دی طرفوں تہانوں سلام تے سلوٹ پیش کریندا جناب۔ تہانوں پتہ ہے کہ اسی ایہہ فنی کلپ بنینے آں، تہانوں ہسیندے کھڈینے آں، تے تہاڈے نال پیار تے محبتاں رکھنے آں۔ اینوں مزید پیار تے محبتاں رکھن واسطے تہاڈا بھرا، نوکر، تہاڈا غلام، تہاڈا ہمدرد، تہاڈا دوست، تہاڈا دوست سوڈھا۔ او دوست سوڈھا نہیں جیہڑا پی لو تے بعد ہی بندے نوں ہیضہ ہو جاندا ہے۔ اصل دوست سوڈھا۔ ہک چینل اپنا بنا رہیا ذاتی، جس دا ناں ہے راکھا ٹی وی۔ کیہڑا؟ راکھا ٹی وی۔ او وی بڑا جلدی تہاڈے کول آ رہیا۔ تے میرے آکھن دے مقصد، میرا ذاتی چینل، میں ملنگ تے غریب دا ذاتی چینل ہے۔ تہانوں چاہیدا جیویں دوئے چینل تے ساڈے نال محبتاں تے پیار کریندے ہو، ایہے طرح راکھا ٹی وی نوں ایہے سمجھنا تہاڈا ذاتی عوام the channel ہے اور عوام واسطے بنا رہیا۔ اس چینل نوں سبسکرائب وی کرنا ہے تے بیل آئیکن والا گھنٹی والا بٹن ہی منڈنا ہے۔ تے تہاڈی محبتاں پیار رہیا، انشاءاللہ سوہنے سوہنے فنی کلپ بنا کے بھراواں دے گھلی رکھنے ہوئے تے تہانوں ہسائی رکھنا ہویا تے نالے تہانوں کھڈائی رکھنا ہویا۔ اور تساں تے ساڈے دل دے ٹوٹے ہو، ساڈے ہاں دی کرونبل ہو۔ تساں ہو تے اساں ہیں، جے تساں ہو تے اساں ہیں۔ اسے واسطے بھرا نوں ایک چھوٹا جیہا کلپ بنا کے گھلوں، تہانوں دسوں بھئی عنقریب ہک ہیلمٹ راکھا ٹی وی۔ میرا استاد ہیلمٹ، بار بار ادھم اوہی آ جاندا، آخر میرا استاد جو ہویا، نالے استاد ہے، نالے بیلی ہے۔ راکھا ٹی وی آوے تو انگوٹھے مانڈ کے تے بھڑ جاؤ کم نوں۔ ٹھیک ہے، اس نال اجازت چاہیے، پاکستان زندہ باد۔ مزید ویڈیوز کے لیے ہمارے چینل راکھا ٹی وی I D کو سبسکرائب کریں اور بیل آئیکن کا بٹن لازمی دبائیں۔